بے قدرے بندے نال گل کر کے تے گل دی قدر گواونا ہوندا ہے تے قدردان دے اگے گل کر کے گل دی قدر پاونا مقصود ہوندا ہے۔ آدم پاک علیہ الصلوۃ والسلام نو جدوں رب کریم نے پیدا فرمایا، مولا کریم نے حکم فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ، مولا سونے نے فرمایا او فرشتیو آدم پاک نو سجدہ کرو، فسجدوا، سارے سجدے چلے گئے الا ابلیس، ابلیس آکڑ گیا، اس سجدہ نہ کیتا۔ مولا سونے فرمایا قالا ما منعک اللہ تسجد اذ امرتک، تو سجدہ کیوں نہیں کیتا؟ کیڑی شے نے تینوں روکیا ہے سجدہ کرن تو؟ اساں جو حکم دیتا ہے بدبختا تے تو سجدہ کیوں نہیں کیتا؟ اگوں بکدا ہے قالا، اللہ تعالی فرماوندا ہے اس نے جو بکیا سی، کہن لگیا قالا انا خیر منہ، میں ان دے نالوں ہاں چنگا۔ ظاہر ہے انہیں دعویٰ کیتا ہے سی تے دعوے اتے دلیل ضروری ہے، نرے دعوے کرنا تے دعوے تے دلیل نہ دینا تے اس دعوے نو تے کوئی بھی تسلیم نہیں کر سکے گا۔ اگوں نال ہی دلیل بھی دیندا ہے تے دلیل بھی کدی بارگاہ وچ دے رہا نامراد، آخر لعنت جو پینی سی۔ ہمیشہ لعنت ادوں تک نہیں پیندی جدوں تائیں کوئی لعنت والا کام نہیں کردا، لعنت ادوں ہی آن پیندی ہے جدوں کوئی لعنت والا کام کر کھڑوندا ہے۔ کہن لگا خلقتنی من نار، مینوں اگ چوں بنایا ای، اینوں مٹی چوں بنایا ای، خلقتہ من طین، اینوں مٹی وچوں بنایا ای، مینوں اگ چوں بنایا ای۔ اے ہن دلیل پیش پیا کردا ہے۔ جے رب کریم او قادر مطلق ذات جے ارادہ سونے دا بن جاندا بھئی اس نو جواب دیواں تے ایسا جواب دینا سی جو بوتھا بند ہو جانا سی، لیکن رب کریم نے اصل او دی اندرونی حالت نو ویکھیا بھئی یہ پھٹیا اندروں کھڑا ہے۔ لانتیا تو آندا پے آنا خیر منہ، میں ان دے نالوں ہاں چنگا، حالانکہ رب کریم نے آدم پاک دے بناون تو پہلوں اے ارشاد فرمایا سی انی جاعل فی الارض خلیفہ، او فرشتیو میں دھرتی تے آدھا نائب بنان لگیا جے، آدھا خلیفہ بنان لگیا جے۔ تے نیابت تے خلافت ایک ایسا درجہ، ایسا مقام، ایسی شان ہے کہ رب کریم تو بعد مخلوق وچ جتنیاں بھی شاناں نے ساریاں شاناں تو اچھی شان نیابت تے خلافت والی ہے، لہذا اے شان مولا سونے نے آدم پاک دے بناون تو پہلو ہی ارادہ فرمایا ہے اینوں نائب بناونا ہے۔ توجہ، نائب بناونا، آدم پاک دا سراپا بعد وچ بنیا ہے، نیابت رب پہلو ہی دے دتی۔ ہن رب دا نائب ہونا اے کوئی چھوٹی گل نہیں سی، لیکن ابلیس ملعون کہن لگیا میں این دے نالوں چنگا۔ فرمایا بھائی مانا میں تے پہلو دسیا انی جاعل فی الارض خلیفہ، اے میرا خلیفہ تے میرا نائب ہے، میرے تو بعد جے کوئی شان ہے تے صرف اے دی ہے، تے تو پھر پھٹیا کھڑے آنا خیر منہ۔ اور رب کریم اندر دی پلیتی ویکھی سی، ورنہ جواب ادھر ویکھ، میں جواب دینا تے تیری عقل منے گی جو شیطان دا بوتھا تے میں ہی بن لیا۔ ادھر ویکھو، مٹی لو، مٹی او دے اوتے اگ چا بالو،
مٹی دے اتے اگ چ بالو مٹی ختم ہو جاندی ہے یا الٹا پک جاندی ہے؟ مک جاندی ہے یا پک جاندی ہے؟ بٹھے والے کی کردے نے مٹی لئی اتے اگ بالی الٹا پک گئی. اچھا اگ بلدی پئی ہوے اونی مٹی پھڑو چاں تے اتے سٹو ہن اگ پک جانی ہے یا مک جانی ہے؟ ختم ہو جانی ہے یا مزید بڑھ پینی ہے؟ مٹی نال بجھ جائے گی ختم ہو جائے گی. پتہ لگیا وہ مرے عقل دا علاج کرا نا مرادا تیری عقل بھی ماری گئی ہے. کیوں جو عقل اصل او نفس پیچھے لگی ہے. عقل تے نفس حسد نال تکبر نال غرور نال عداوت نال بغض نال کینے نال بھریا کھڑا سی تے جدوں اے نفس بغض حسد وچ سڑیا پیا سی ہن سڑیا ہویا بولے انا خیر منہ. عقل ماری گئی مت مریج گئی. جدو مت مریج گئی ہن اے بک ماردا پیا نا خیر من ہو. ادھر ویکھ پتہ لگیا جے مٹی نو پاؤ اگ تے اگ بجھ جاندی ہے. جے اگ نو پاؤ مٹی تے اے ختم نہیں ہوندی الٹا پک جاندی ہے. پتہ لگیا مٹی تے ہے تکڑی یہ تے ہے طاقتور. لیکن ہن او تکبر بغض عناد حسد دی وجہ تو او سڑیا ہے تے اس بک ماری ہے. رب کریم تاں کر کے جواب نہیں دیتا چگڑاں دے منہ لگ تے کی لینا. کسے چگل نو ایویں جواب دے کے فائدہ ہی کوئی نہیں جڑا اندر خراب ہویا پیا. اساں جواب ادوں دینے ہاں جدوں اندر دی کیفیت نہیں جان دے. رب کریم تے اندر دی کیفیت جانن والا ہے. ادھر ہن سونیا جدوں رب جل مجدہ کریم مولا نے فرمایا دس وے تینوں کیڑی شے روکیا ہے؟ کہن لگا میں تے ہاں یہ دے نالوں چنگا. ہن مولا سونے نے او دے تے لعنت پائی. فرمایا قال فاهبط منها فما يكون لك ان تتكبر. مولا سونے فرمایا وہ بے ایمانا و ذلیلا بڑا بھیڑا کی تئی. فرمایا نکل اتر جا نکل جا فخرج انک من الصاغرین. فرمایا نکل جا تو ذلیل ہو کے. ہن پھر کھڑا آلے قال انذرنی الی یوم یبعثون. میری عبادتاں میری ریاضتاں میرے سجدے سارے کچھ پھٹکارے گئے. انہاں دا بدلہ چلو دنیا تے دے چھٹ. یعنی کی مطلب مینوں قیامت دے دیار تک مہلت دے دے. قال انک من المنذرین. مولا سونے نے فرمایا جا تینوں زندگی دتی. جدوں یہ گل فرمائی اگوں ہن کمینہ حالے بھی کھڑا ہے. اکڑ گیا مزید اکڑ کے کہنے لگیا قال فبما اغويتني لاقعدن لهم صراطك المستقيم. کہندا ہے مولا سونیا ہن میں تیرے سیدھے راہ تے بہ جانے تیرا راہ ڈک تے بہ جانے. لاقعدن قادا کینو کہندے قادا تشہد جتھے پڑھنے التحیات بین لاقعدن میں انہیں تھے بہ جانے کتھے صراطک المستقیم تیرے سیدھے راہ تے بہ جانے سیدھے راہ تے بہ جانے راہ ڈک تے بہ جانے راہ ڈک تے بہ جانے. ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين.
ثم لا تينهم من بين أيديهم سونیا سیدھے تیرے راہ نو ڈک تے جدوں بیٹھا ہوواں گا ہن تیرا بندہ سیدھے راہ تے چل کے آوے گا سیدھے راہ تے چلدا آوے گا میں دے اگوں دی آواں گا ومن خلفہم کدے دے پیچھوں دی آواں گا وعن ایمانہم وعن شمائلہم کدے دے سجے آواں گا کدے کھبے پاسوں آواں گا اگوں بھی آواں گا پیچھوں بھی آواں گا سجے کھبے بھی آواں گا کرنا کیے ولا تجد اکثرہم شاکرین تو شکر گزار بندے بہت گھٹ پاویں گا یعنی کی مطلب میں تیرا شکر گزار بندے نو نہیں رہن دینا اے درویش سونیا شیطان کہن لگیا میں شکر گزار نہیں رہن دینا شکر گزار دا کی مطلب ہے قدردان نعمت دا قدردان نعمت دا قدردان رب تعالی دی نعمتاں وا انتا حدو نعمت اللہ لا تحصوها رب سونے دی نعمتاں بے شمار نہیں لیکن اس مقام تے جڑی نعمت عظما دی گل ہو رہی ہے جڑی وڈی نعمت دی گل ہو رہی ہے او نعمت ہے رب دی نیابت رب دی خلافت جڑی آدم پاک نو ملی ہے تا رب کریم سجدہ گئے حالانکہ سجدے والی عبادت رب کریم بنائی سی اپنی ذات واسطے بنائی سی اپنے واسطے لیکن رخ کرایا آدم پاک والے او تو میں جویں قبلے وال منہ کرنے رب دی عبادت کرن واسطے تے ساریاں مسجداں وچوں قبلے دی شان بن جاندی ہے رب کریم انسان وال آدم پاک وال منہ کرا کے سجدہ کرایا تاکہ ساری مخلوقات وچ شان بن جاوے ادھر سونیا مولا سونے نے ایڈی شان بخشی اصل حسد بغض و عناد اسی وجہ تو شیطان چ وڑیا ہے شیطان مری جائے برباد ہو جائے رب دی لعنت پئی ہے مولا سونے لعنت پئی ہے ادھر ویکھ تاں کر کے ہن ایتھے پیچھے نعمت اصل او نیابت والی خلافت والی رب کریم جڑی عطا فرمائی سی اس نعمت دی گل ہو رہی ہے اس نعمت دی وجہ تو شیطان تے لعنت پئی ہے شیطان کہن لگیا اے میرے تے جو لعنت پائی ہے سونیا ہن میں آدے نال دا کئیاں نو لعنتی کر لینا ہے یعنی کی مطلب جڑی نیابت تو دتی ہے جڑی خلافت تو دتی ہے میں تیری نافرمانی کرا کے انہاں کولوں او نیابت خساونی ہے جویں میری کیتی کرتی دھو گئی ہے جویں میری کیتی کرتی ضائع بیکار ردی بن گئی ہے ایویں انہاں دی برباد کراں گا تاکہ تیرے شکر گزار نہ رہن جدوں تیرے شکر گزار یعنی تیری اس نعمت عظما دے قدردان نہیں رہن گے یعنی کی مطلب جو انہاں نو انسان بنا لئی اپنا نائب بنا لئی لہذا انہاں وچ میں صفتاں ڈنگراں والیاں پیدا کر دیاں گا انہاں وچوں صفتاں انساناں والیاں کڈ لینیاں نے حیواناں والیاں پا دینیاں نے تے جدوں اے انسان حقیقت وچ رہن گے ہی نہیں انہاں دی حقیقت انہاں دی فطرت انہاں دی طبیعت انساناں والی نہیں رہے گی آپ ہی تیرے نا شکرے بن جاون گے تے جدوں نا شکرے بن جاون گے تو جنہاں دی وجہ تو مینوں ذلیل کیتی میں انہاں نو اونچی طرح نا فرمان بنا دینا
مولا سونے نے اگوا درویش اے وعدہ شیطان ملعون رب دی بارگاہ وچ کر کے آیا ہے، رب دی بارگاہ وچ کر کے آیا میں تیرے بندیاں نو پھٹاواں گا نہ شکرا بناواں گا۔ ہن اگلا وعدہ شیطان نال رب فرمایا قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم اجمعین۔ آواز تھوڑی جی بند کھولو بیٹا۔ مولا سونے نے وعدہ فرمایا قال اخرج نکل بے ایمان منها مذموما مدحورا تو راندا ہویا لعنتی نکل اس حالت لمن تبعک منهم انہاں وچوں جڑا تیری تابعداری کرے گا لأملأن جہنم منکم اجمعین۔ مولا سونے فرمایا جڑا انہاں وچوں تیری تابعداری کرے گا اونوں تیرے نال رلا کے جہنم وچ چھڈ دے۔ اے وعدہ مولا سونے دا پہلا وعدہ لعنتی شیطان دا۔ شیطان کی کہندے لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ میں انہاں واسطے تیرا راہ ڈکتے بہ جانے، انہاں واسطے اس انسان لَهُمْ یعنی انسان دی آدم پاک دی اولاد واسطے میں بہ جانے، سیدھا راہ ڈکتے بہ جانے، یعنی کی مطلب میں ڈاکو بنتے بہ جانے۔ لٹنا کیے تیری نیابت، تیری خلافت، تیری دتی ہوئی عزت، تیری دتی ہوئی عظمت، تیری دتی ہوئی درویش یعنی تیرے تابعدار نہیں رہن دینے۔ تا مولا سونا اگے فرما رہا لمن تبعک منہم جڑا ساڈی تابعداری چھڈ کے تیری تابعداری کرے گا، ساڈی تابعداری چھڈ کے تیری تابعداری کرے گا لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنْكُمْ اجمعین میں اونا ساریاں نو تیرے نال رلا کے دوزخ وچ سٹ دیاں گا، یعنی جویں تینوں ذلیل کیتا ہے اوویں انہاں نو بھی ذلیل کر دیاں گا۔ اللہ ادر ویخ ہن انسان جدوں دھرتی تے آ جائے توجہ رہزن دی نشاندہی کیتی ہن راہبر دی گل سناواں۔ مولا سونے نے جدوں ویکھیا میرا بندہ ہے میرے اللہ آنا ہے، میرے راہ تے آنا ہے، میرے اللہ آنا ہے، رستے وچ ڈاکو بہ گیا ہے، رستے وچ ڈاکو بہ گیا ہے، لہذا اس ڈاکو تو بچاؤن واسطے میں رہزن تو بچاؤن واسطے ہون راہبر بھیجاں گا تاکہ میرا بندہ راہبراں دی معیت وچ آوے، راہبراں دی پیروکاری وچ آوے تے پیروکاری وچ جدوں آوے گا ہن شیطان دی پیروکاری تو بچ جاوے گا، شیطان دے ڈاکے تو بچ جاوے گا، شیطان دے لٹی جن تو بچ جاوے گا۔ لہذا رب کریم 1.25 لاکھ انبیاء نو ٹوریا ہے، اے میرے نبیو جاؤ میرے بندیاں نو لے کے آو، میرے بندیاں نو لے کے آو، آخر تے امام الانبیاء پاک نو تواڈے ساڈے واسطے بھیجیا ہے تاکہ میرے بندے راہ تے بھول نہ جاون۔ آخر رات ڈاکو بیٹھے نے، ڈاکو کمینہ لوٹ نہ لے آوے۔ اے درویش تا مولا سونا فرماوندا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ، اساں رسول نو ہور کسے کام واسطے نہیں بھیجیا،
صرف اسے واسطے بھیجیا ہے تاکہ رب دا حکم پا کے ایدی تابعداری کیتی جاوے. تساں ایدی تابعداری کرو، ایدی پیروکاری کرو، ایدے پیچھے پیچھے چلو، ایدے نال چلو، ایدی حفاظت وچ. ادھر ویکھے نکی جی ایک گل کرنا، کسے ناراض ہونا ہوے تے ہو جاوے، لیکن میں کر دینا. ذوق نال بولو سبحان اللہ. صرف اوہ بولو جڑے ناراض نہیں ہون والے، ذوق نال سبحان اللہ. ادھر توجہ. امام الانبیاء پاک سرکار نو بھیجیا ہے کیوں؟ اور کسے کم واسطے نہیں، صرف اس واسطے تاکہ ایدی تابعداری کرو. تابعداری کرو. اے راہبر ہے، اے راہبر ہے. ادھر ویکھ، ایک ہوندا ہے چوکیدار، ایک ہوندا ہے ڈاکو. چوکیدار آپاں ٹھلنے ہاں کیوں؟ تاکہ اے حفاظت کرے مال دی. ڈاکو او ہوندا ہے مال دا لٹیرا، چوکیدار ہوندا ہے راکھا. چوکیدار دی فکر حفاظت کرنا ہے تے ڈاکو دی فکر لٹنا ہے. ہن ادھر توجہ. کئی واراں ڈاکو چوکیدار دی تعریف کر دیندا ہے. تسی نہیں پہنچے جے میں پہنچا لینا، پریشان نہ ہو. مینوں وہ ول آوندا ہی نہیں جو میں تقریر سمجھائے بغیر کراں. اللہ دے فضل و کرم نال سمجھا کے جاواں گا. گل جڑی چھیڑی ہے پوری کرتے جانی ہے. ذوق نال بولو. انا میں تواڈے نال جے تساں سبحان اللہ نہ بولی تے میں ناراض ہوتے بھجن نہیں لگیا. کئی ہوندے نے انج دے. میں تاں وی تانوں گل سناونی ہے کیوں؟ جو میں مقصد رب کریم دے دین دی فکر لے کے آیا تے او جڑا ایک نقطہ ایک معروضہ پیش کرنا ہے او سمجھائے بغیر میں نہیں جانا. میں لے ہوندے کو 20,000 تہاڈے کولوں پہلوں تے جویں ایتھے جناب صورتحال بنی کھلوتی سی، میں کہنا سی جڑا وقت دتا سی لنگ گیا، میں آ چلیا جے. کیوں 20,000 تے پیر انہاں پہلوں ماٹھ لیا. اچھا اللہ دے فضل و کرم نال نہ او 20,000 لین والے تے نہ انہاں 20,000 والیاں والے کم کرن والے. اساں جس مقصد واسطے اونے او مقصد پورا کرنے. ادھر دیکھو، ڈاکو اے لٹن والا ہے، چوکیدار اے حفاظت کرن والا ہے، بچاون والا ہے، محافظ ہے. کئی واراں ڈاکو چوکیدار دی تعریف کر دیندا ہے. ڈاکو بھی چوکیدار دی تعریف کر دیندا ہے. او دے خاص دو مقصد ہوندے نے. پہلا مقصد، جے بیٹھا ہے ڈاکو آدیاں وچ ہن تعریف کرن دا مقصد ہور ہونا ہے. جے بیٹھا ہے جنہاں دا لٹنا سو انہاں وچ تے اودوں مقصد ہور ہونا ہے. چوکیدار دی تعریف دو مقام تے ڈاکو کردا ہے، ایک آدیاں وچ ایک پرایاں وچ. جدوں آدیاں وچ بیٹھا ہوئے تے کہندا ہے فلانے پنڈ دا چوکیدار بڑا تکڑا جے. مقصد کی ہے؟ انہاں نوں پتہ لگ جاوے جے ادھر چوری ڈاکا کرن واسطے جاون تے تکڑے ہوتے جاون، اگلا تکڑا جے. تعریف کیتی ہے چوکیدار دی ڈاکو کے نہیں؟ کدے کہندا ہے بڑا ایماندار جے، میں خریدن لگیا بھئی چور کتی رل جاون، پر رلیا نہیں، بڑا ایماندار ہے. تعریف پہ کردا آدے کول بڑا نڈر، بڑا بہادر، بڑا ایماندار ہے. ڈاکو تعریف کر رہا چوکیدار دی اس واسطے نہیں کہ چوکیدار او دا سجن ہے، اس واسطے نہیں کہ چوکیدار نال مخلص ہے. نا اے تعریف پہ کردا آدیاں دے کول تاکہ اے آدیاں دی جان بچ جاوے. آدے کدھرے مت لٹن جاون، بے دھڑک ہوتے جاون، اگوں او دی مار کھاون تے او دے کولوں دی جان لٹا آون. آدیاں نوں بچاون واسطے تعریف پہ کردا ہے. ادھر ویکھ تے جے ہن کرے گا جنہاں نوں لٹنا ہے، جے انہاں کولے تعریف کرے گا تے او دی وجہ ہور ہونی ہے، او دا مقصد ہور ہونا ہے. کی مقصد ہونا ہے؟ اے مقصد ہونا ہے یار تہاڈا چوکیدار بڑا چنگا ہے، بڑا سیاںا ہے،
راتی جاگدا رہندا ہے بڑی پہرے داری دیندا ہے یعنی کی مطلب اے چوکیدار نو اے جڑے لوگ بیٹھے نے مینوں چوکیدار دا سجن سمجھن مینوں چوکیدار دا یار سمجھن میں دی تعریف پہ کرنا تاکہ کل نو جے میں انہاں نو ڈاکا ماراں تے میرے تے شک نہ کراں مینوں اے چوکیدار دا سجن سمجھن نال چوکیدار نو وی ہو سکیا تے دھوکا دیواں جے چوکیدار دھوکے وچ نہ آوے تے کم از کم جنہاں دا چوکیدار انہاں نو تے دھوکا دے جاواں ادھر ویکھو سونیا سونے نبی پاک سرکار دا ذکر کرنا اے ہر مخلص بندے دا کم نہیں ہر مخلص دا کم نہیں ادھر ویکھ نال کئی منافق بھی رل جاندے نے نال کئی دشمن بھی رل جاندے نے ادھر ویکھ کیوں اس واسطے ادھر ویکھ اج نبی پاک سرکار دے ذکر دیاں محفلاں سجاون والے سجاوندے نے لندن والے خود انتظام کرتے دیندے نے جڑے کافر نے مبارک ہوئے ہم تمام مسلمانوں کو ان کے عید میلاد النبی کی مبارک دیتے ہیں مبارکاں بھی دیندے نے کیوں تاکہ انہاں نو دھوکا دئیے کی مطلب اساں انہاں نو عید مبارک آکھاں گے جدوں ساڈا کرسمس آنا ہے اے احسان لاون واسطے آکھن گے تہاڈا کرسمس مبارک او درویش تینوں کی پتا کرسمس کنوں کہندے نے کرسمس وچ کفر کی لکیا پیا ہے جڑا قوم دے سامنے رکھن والے رکھ دے نہیں میں انج آکھاں گا رہبر نمار رہزن او جڑے بیان نہیں کردے او رہبر نمار رہزن نے یعنی کی مطلب او ادھر ویکھ سجنا دے روپ وچ ڈاکو نے سجنا دے روپ وچ ڈاکو نے انہاں دی گل سنو نہ لکر ادھر ویکھ پہلو ایتھے جملہ اور بولن لگیا ادھر سونیا توجہ پوری او چاہندے اے سانو کرسمس دی مبارک دین تو مبارک دیویں گا کی بنے گا کئی ساڈے انج دے چگل نہیں او نہیں یار مولوی جی دیکھیں کیا بات ہے ان کی عید ہے ان کو عید مبارک کہہ لیا تو کیا کفر ہو گیا ہے چنگے بھلے ملا نہ مراد ایڈے ایڈے پگڑ والے پیر نہ مراد آدھے ڈیریاں چ صداتے عیسائیاں دے کیک کٹاتے انہاں لانتیاں نے مبارک ہوے نال آکھ پاگل مولوی ہو کے جڑے کہندے نے کرسمس کی مبارک دینا جائز نہیں میں کہا نہیں سرکار او کہندے نے کرسمس دی مبارک دینا کفر ہے کیویں ادھر ویکھ میں واضح کرنا کرسمس کنوں کہندے نے جس دیار عیسیٰ پاک علیہ السلام دی ولادت بسعادت ہوئی اس دن نو کرسمس ڈے کہندے نے ہن ذرا ادھر نظر مار عیسائی پوری دنیا وچ اس وقت تثلیث دے قائل موجود نے توحید دے قائل موجود ایونے جنہاں دے بارے رب کریم فرمایا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ تاکہ او لوگ کافر نے جڑے کہندے نے رب ترائے نے اللہ ترائے نے یعنی کی مطلب عیسائیاں دا عقیدہ کی ہے او کہندے نے کمینے ایک اللہ رب الیاذ باللہ ایک رب دی گھر والی الیاذ باللہ مریم تے ایک گھر والی دا پتر الیاذ باللہ رب دا پتر عیسیٰ یعنی کی مطلب کرسمس ڈے دا کی مطلب ادا مطلب اے او کمینے سوچ دے تے کہندے نے کہ ساڈے رب دے گھر پتر جمیا او کافر کہندے نے اج دی دیار ساڈے رب دے گھر پتر جمیا الیاذ باللہ نقل کفر نہ باشد ادھر
ویکھ او کافر نے کفریہ عقیدہ رکھ لے نے تے تاں کفر دے عقیدے دی او مبارکباد لیندے نے تے مبارک دین والا جدوں مبارک دیندا کرسمس ڈے دی مبارک ہوے یعنی کی مطلب او تواڈے رب دے گھر پتر جمیا ہے تانوں مبارک ہوے تے جڑا رب دے گھر پتر جمن جائز سمجھے او مشرک تے کافر تاں ساڈا کلندر اقبال پوچھ دے فرمایا نہ دیا نشان منزل مجھے اے حکیم تو نے نہ دیا نشان منزل مجھے اے حکیم تو نے پر مجھے کیا گلا ہو تجھ سے تو نہ رہا نشین نہ راہی کی مطلب ہے ساڈا اقبال کی کہندا ہے اقبال فرماؤ دے اوے حکیما افسوس دی گل ہے میری راہبری کیوں نہیں کیتی منزل دا نشان کیوں نہیں دتا مینوں دسیا کیوں نہیں ایس راہ تے چلنا ہی ایس تے نہیں جانا ہی ایس تے نہیں جانا ہی تیری منزل دا نشان ہے وے تیری منزل تھاں ٹھکانے دا اڈے دا نام کی وے سارا ایک نام پتہ کیوں نہیں دینے فرمایا اس واسطے نہیں دینا مینوں گل سمجھ آ گئی کی او گل وے نہ تے تو راہ نشین بندہ انجان ہوئے پتہ نہ ہوئے لنگدا ٹپدا راہ کدے تو پوچھدا ہے جڑا راہ دے اوتے بیٹھا ہوئے یا کھڑا ہوئے اگر چے راہ تے ٹریا نہ جاندا ہوئے کوئی بیٹھا ہوئے کھڑا ہوئے اس نوں پوچھ لیندے نے یار دسی مینوں راہ جانا ہے فلانی تھاں تے جانا ہے کیویں جاواں بہن والا بھی دس دیندا کھڑون والا بھی دس دیندا جے ٹریا جاندا راہی ہوئے او بھی دس دیندا لیکن اقبال فرماؤندا ہے مینوں دکھ تیرے تے تاں نہیں آندا جو تو اس راہ دے اوتے نہ بہن والے نہ ٹرن والے یعنی اس راہ سیدھے نال تیرا تعلق ہی کوئی نہیں تو خود گمراہ ہو گیا ہے تو سانو راہ کی لاویں گا گمراہ کیوں ہو گیا ہے اس واسطے گمراہ ہو گیا ہے اس واسطے گمراہ ہو گیا ہے جو ایک خود ہی سیدھا راہ چھڑ گیا ہے کرشمس دیاں خود مبارکاں دیون تے لگ گیا ہے خود ہی سیدھا راہ کیوں دیندا مبارک محض اس واسطے عیسائی راضی ہون گے راضی ہو کے نوازن گے انعام و اکرام دیون گے لندن دے ویزے لاون گے انج دیاں کتیاں سوچاں لے کے نا مراد ٹرے آئے نا مراد ٹرے آئے تاں ساڈا اقبال بولے یہی شیخ حرم ہے جو چرا کر بیچ کھاتا ہے یہی شیخ حرم ہے جو چرا کر بیچ کھاتا ہے گلی میں بو ذرا دل کے وہ سوچا درے زہرا ادھر ہوں سونے گل نو سمجھ نہ مراد جدوں خود راہ تو ہٹ گئے قوم نو کی راہ تے لاونا سی
تے امام الانبیاء پاک سرکار صلی اللہ علیہ وسلم آپ راہبر بن کے آئے نے تے اپنے وارثاں نوں راہبر بنا کے گئے نے. پتہ لگیا اے جڑے خود کافراں دیاں رسماں وچ شریک ہوندے نے اے راہزن نے پر راہبر نما راہزن نے. او ساڈا مولا روم فرماؤ گئے فرمایا ایک چڑی اڈی اڈی جا رہی سی بھوک دی ماری سی جا رہی سی رستے وچ اچانک نظر پئی کچھ دانے نظر آ گئے. جدوں دانیاں نوں ویکھیا اندر ہرس جاگی میری من پسند شے. جدوں قریب گئی اتے بریک جا جال نظر آیا. جدوں جال نوں ویکھ دی پیچھے ہٹ کے بہ گئی کہنے لگی اتنے تو مرن دا خطرہ ہے اتنے تو پھسن دا خطرہ ہے. اندر نے آخیا جال لاؤن والا بھی آخر انسان ہے شکاری ہے کوئی گل نہیں ذرا ادھر ادھر نظر مار کے ویکھ لے دشمن ہویا پتہ لگ جانے. روپ وٹاؤندا رہندا جڑے جڑے تینوں پتہ نظر مار. انہیں اٹھ کے نظر ماری نہ کوئی شکاری نظر آیا نہ کوئی صوفی نظر آیا. کوئی شکاری نظر نہیں آیا کوئی صوفی نظر نہیں آیا کوئی بابو نظر نہیں آیا. کسی صورت شکاری نظر نہیں آیا. چڑی کہن لگی اور نفس کہن لگیا چڑی نو کیا بھوک نال مرنی ہے چل کوئی دو دانے چگ لے حالے لگتا ہے غافل ہے. او دی غفلت دے وچ کوئی دو دانے چگ تے اڑ جا جان بھی بچ جانی ہے کھانا بھی لب جانے. چڑی والی نیڑے گئی ادھر ادھر نظر مار دی پر کدھر کوئی نظر نہیں آیا. حتیٰ کہ چڑی قریب گئی بس چونج ماری دانے نو اینی دیر جال اتے ڈگیا چڑی وچ پھس گئی. جدوں چڑی پھس گئی آدھے نفس نو کہن لگی چنگا ہویا مرے تو مرا جائے تو کمینے تو حریص ہے تو لالچی ہے تو مرا جائے. لیکن ادھر ادھر جدوں نظر ماریا بے ویکھاں تے صحیح کمینہ شکاری کیڑی تھاں تے موجود ہے کیڑے تھاں تے موجود ہے. میں جو بڑی تسلی کیتی سی نہ کدھر شکاری نظر آیا نہ صوفی نظر آیا نہ بابو نظر آیا نہ پروفیسر نظر آیا کوئی نظر نہیں آیا. نظر ماری ادھر ادھر ویکھیا تے ایک بوٹا ایک درخت ٹریا آندا ہے ایک درخت ٹریا آندا ہے. مولا روح فرماندے چڑی رون لگ پئی. چڑی روندی ہے اینی دیر او جڑا درخت ٹریا آندا سی اچانک پتے گئے شاخاں گئیاں وچوں شکاری نکل آیا. چڑی نو کہن لگا ہوئے چڑی ہن کیوں رونی ہے تہاڈا روز دا کم ہے پھسنا ساڈا روز دا کم ہے پھساؤن. تہاڈا روز دا کم ہے پھسنا ساڈا روز دا کم ہے پھساؤن. روندی کاجے تو ہن تینوں پتہ تے ہے جال لگا ہی ویکھ لیا سی جان دا خطرہ سی اڑ جانا سی کیوں بیٹھی ہے. او کہن لگی بے شک مینوں نفس مرایا ہے میں آدھی ذات واسطے نہیں رو رہی میں آدھے آپ واسطے نہیں رو رہی مینوں پتہ پھس گئی ہن جان جانی ہے پھر روندی کیوں ہے. چڑی کہن لگی آدھے آپ واسطے نہیں روندی آدھے مگرلیاں واسطے رونی. تیرے ہر روپ نو اساں چڑیاں سیاںیاں لیکن جڑا اج روپ وٹایا درختاں دا وٹایا درخت ساڈے سجن نے ایڈے گوڑے سجن اساں آلنا گھونسلا پائیے انہاں درختاں تے اساں انہاں دی کروملیاں تے شاخاں کھائیے انہاں تے بسیرا کریے انہاں تے شادیاں ویاہون انہاں تے آنڈیاں وچوں بچے ساڈا یہ کم ہے اساں روز انہاں نال جو کرنیاں ہے کھائیے پیئے پھلیے وٹھاں کریے جو مرضی کریے. اے درخت موڑ جواب نہیں دے دے غصہ نہیں کر دے ناراض نہیں ہو دے. تے جدوں ساڈے تے کوئی مصیبت دی ہنیری آوے کوئی بارش آوے اے آدھے پتاں دا سایہ دیندا اے آدھے پتیاں دا سایہ دیندا اے آدھیاں شاخاں دی آڑ دیندا اے. ساڈے گھر تباہ نہیں ہون دیندا ساڈی جان تباہ ہون
ساڈے ایڈے یار نے ایڈے سجن نے ایڈے گوڑے پیار والے نے اساں انہاں تے اندھا دھند اعتبار کرنے اعتماد کرنے جو اے تے سانو لٹ ہی نہیں سکدا اے تے ساڈی جان بچاؤن والا ہے اے ساڈا چوکیدار ہے اے ساڈا محافظ ہے اے ساڈا نگہبان ہے لہذا تاں کر کے اساں انہاں تے بڑا اعتماد کرنیاں ہے میں رون تاں لگ پیاں جویں اج مینوں سچن دے روپ چان دھوکھا دتا ہی میں روندی پچھلیاں نو پئیاں میرے پچھلیاں نو بھی سجنا دے روپ چان کے انج لٹدا جاویں گا ہن ساڈا ککھ نہیں بچنا ساڈا قبیلہ نہیں بچنا ساڈا خاندان نہیں بچنا ہر ایک برباد ہو جانا ہے کیوں اس واسطے کہ ہن رہزن آ گیا رہبر دے روپ دے اندر دشمن آ گیا سجنا دے روپ دے اندر ہن ساڈا ککھ نہیں بچن لگیا لہذا میں تاں رو رہی ہوں سجنا مولا روم سرکار جو فرما گئے نے اس مولا روم دی حکایت پاک دے پیش نظر ساڈا بریلی دا تاجدار جو بولیا اے ہوئی بول گیا ذوق نال بولو سبحان اللہ فرمایا سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے سونے والوں جاگتے رہیو سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی ادھر ویکھن سونے راہبر بن کے آئے نا امام الانبیاء پاک وما ارسلنا من رسول الا ليطاع باذن الله رب سونا فرماؤندا ہے اساں آدھے رسول نو ہور کسے کام واسطے نہیں بھیجیا صرف اس واسطے تاکہ تانوں تابعداری تے لاوے تسی تابعداری تے لگو تسی تابعداری کرو میرے محبوب دے پیچھے پیچھے چل دے آو اور میرے کو ایتھے بخاری شریف ہے نہیں لیکن ایک بخاری دی روایت دا صرف مفہوم پیش کر دینا جے کچھ لفظ یاد آئے صحیح تے وہ بھی بیان کر دیں گا ذوق نال بولو بخاری شریف دی روایت امام الانبیاء پاک سرکار آپ آرام فرما رہے ہیں آپ دی پاک بارگاہ دے وچ فرشتے آئے نے قال جاءت ملائکۃ الی النبی صلی اللہ تعالی علیہ وسلم وهو نائم پاک رسول آرام فرمایا سن ایک فرشتہ کہنے لگیا ان لها مثلا انہاں واسطے مثال نہ دیواں انہاں واسطے مثال نہ دیواں وچوں کئی بولے ہوا نائم آپ تے آرام فرما رہے نے اگوں دوسرے فرشتے جواب دے دے نے قال بعض ان العین نائمۃ والقلب یقظان فرمایا سونے دی اکھاں سوندیاں نے پر دل جاگدا ہن اصل مقصد سی فرشتیاں دا بھی جو نبی پاک کے گل سنے آدھی امت نو سناویں جو میری مثال کی ہے میری مثال کی ہے مشکات دے وچ بھی بخاری دے حوالے نال روایت موجود ہے امام الانبیاء پاک سرکار نے یقیناً وہ خواب بیان فرمایا جڑا محدثین دے ذریعے ساڈے تک آن پہنچیا ہے ہن او فرشتے مثال کی دے نے فرمایا مثلہ کمثل رجل بنا دار
جویں کوئی بندہ گھر بناوے وجعل فیہا مأدبۃ پھر او دے وچ دسترخوان سجاوے ون سمنیاں تے نعمتاں سجا کے پھر او بھیجے داعی نو سدن والے نو بلاون والے نو او بلا کے لیا وبعث داعیا او فرشتے کہندے نے فمن اجاب الداعی جن نے سدن والے دی دعوت نو قبول کیتا او اس گھر بھی آوے گا اس دسترخوان تو لنگر بھی کھاوے گا لیکن جس نے وہ دعوت قبول نہ کیتی نہ گھر آوے گا نہ لنگر کھاوے گا ہن او فرشتہ کہندا ہے اس مثال دی وضاحت کراں دوسرے پھر کہندے او نائمن آپ آرام فرما رہے نے ادھر ویکھ اگوں دوسرے فرشتے پھر جواب دیندے ان العین نائمۃ والقلب یقظان ہن اے ایک نقطہ بیان کر جاواں دو بار جملہ تکرار گل نو پکا کر دے اصول دی گل تکرار گل نو پکا کرنا ہوندا ہے یعنی اس گل تے شک ہی کوئی نہیں اے پکی ٹھکی لوہے تے لیک گل ہے ادھر ویکھ فرشتے جواب دیندے ان العین نائمۃ والقلب یقظان انہاں دی اکھاں سوندیاں نے دل جاگدا ہے اکھاں سوندیاں نے دل جاگدا ہے او میں پوچھنا اس نام مراد نو جڑا ستا ہوئے انج جویں پکی تے کھوتا مرے تے آکھے قال انما انا بشر مثلکم آکھے نبی ساڈے ورگے نے رب فرمایا قل انما انا بشر مثلکم نبی ساڈے ورگے نے نبی ساڈے ورگے نے وہ کمینے جے تیرا سونا رسول دے سونے ورگا نہیں تے تیرا جاگنا رسول دے جاگنے ورگا کیویں انہاں ٹھگواں دے ہاتھ نہ چڑھ جاویں کمینیاں دے او راہزنی راہبراں دے روپ وچ ہم تو اللہ کرنے کے لیے پھرتے ہیں دیکھیں جی ہمارا کسی کے ساتھ کوئی اختلاف نہیں ہم تو فرقے والی بات نہیں کرتے تے میں آکھیا پھر خیر ہے جدوں اللہ کرن نال لے جانا ہے تے چوتھے دیاڑے جے ایک چلا لا کے واپس آوندا ہے بندہ پھٹیا ہوا نظر آوندا ہے وہ میاں خیر تے ہے تساں تفرقے دی گل نہیں کردے اختلاف دی گل نہیں کردے تے بندہ پھٹ کیوں ہوندا ہے کیونکہ چنگے بندے دی صحبت یارو جویں دکان تاراں سودا بھاویں مول نہ لئیے اوے ہلے آن ہزاراں تے بھیڑے بلے دی صحبت یار جویں دکان لوہاراں کپڑے بھاویں کنج پئیے چڑگاں پین ہزاراں بندے دے کپڑے نو مورے ہوئے ہوندے ویکھن والا کی سمجھدا ہے لگدا ہے کسے لوہار دی بھٹی دے نیڑے بیٹھا ہے بندے وچوں خوشبو آ رہی ہوندی ہے او کہندا یا عطر لایا سو یا عطر والے دے ادھر ویکھ شیخ سادی ہن گلاں لمبیاں ہو جانیاں نے او مٹی والی مثال جڑی بوٹے دے نال مٹی جواب دیندی ہے میں تے صرف گلاب دے بوٹے دے مڈ وچ رہی ہاں او دے پھل کردے رہنے تاں او دی خوشبو لے لئیے اوے سونیا بھولا نہ بن جے نمازاں لینیاں نہیں تے آدیاں کونوں لے کوئی تیرے بے نمازی کوئی نہیں تے جڑا بے نمازی ہوے سمجھیے آدھا نہیں
اے شیطان دا بن گیا جدے نال رب دا وعدہ لمن تبعک منہم لأملأن جہنم منکم اجمعین. ادھر ویکھ سونیا توجہ گل پلٹاو. راہبر نہ رہے راہزن راہبراں دے روپ وچ آ گئے کیونکہ اے چڑیاں بیچاریاں سیاںیاں سن. انہوں نے جدوں ویکھیا صوفی دے روپ وچ لٹ گئے صوفیاں تو پیچھے ہو گئے. جدوں انہوں نے ویکھیا بابوؤں دے روپ وچ لٹ گئے بابوؤں تو پیچھے ہو گئے. انہاں آکھیا ہن انج کرو راہبراں دے روپ وچ آو. تا کر کے درویش میں پوچھتا ہوں جس بات کا تعلق اسلام سے ہے ہی نہیں ایسے کمینے کاموں کے لیے ملا کو ساتھ اپنے جلسوں میں کیوں بلاتے ہیں؟ ہمارے سابقہ چیف جسٹس صاحب اور کپتان صاحب لندن کا دورہ کر کے آئے ہیں. آتے ہی انہوں نے جلسہ قائم کیا. چابی والے ٹیکے دی مشہوری آستے سمجھ دے ہو کوئی نہ ساتھ میں دعوت دیتے ہیں مولانا کو بلاؤ. مولانا وہی ملا جس کی تقریر سویرے سویرے تساں ٹی وی دے وچ سنو تے آکھو کیا مارو ایڈا کوئی نبی پاک دا ذکر کرتا ہی. میں آدھے بریلویوں دے منہ وچوں انج سنیا او چھڈ میاں مولانا طارق جمیل صاحب کیا بات ہے کیا بات ہے. ہمارے کپتان نے بلایا انہوں نے کہا لبیک. آتے ہی تقریر سنا دی. دیکھو جی 70 سالوں میں کوئی بھی ہمارا ایسا وزیر اعظم نہیں آیا جس نے آ کر یہ کہا ہو کہ میں مدینے کی ریاست بنا رہا ہوں. یہ ہمارے کپتان ہیں. میں آخیا واقعی گل تیری انہاں تک ٹھیک ہے لیکن اگوں جیڑا نچوڑ کڈیائی او غلط کڈیائی. میں دسنا وا اے درویش اس ملک دی بنیاد کلمے تے کیوں رکھی گئی؟ صرف نام کیوں رکھیا گیا کلمے دا؟ تاکہ کلمے دا واسطہ پاواں گے مسلمان ووٹ پاون گے. مسلم لیگ کیوں رکھا گیا؟ اور مسلم لیگ کے پارٹی رہبر اور رہنما کھتری کیوں بنتے رہے ہیں؟ قادیانی کیوں بنتے رہے ہیں؟ شیعہ کیوں بنتے رہے ہیں؟ جب ان کو اسلام سے خارج قرار دیا گیا ہے، جب وہ ہیں کافر تو ان کا نام تو کافر لیگ ہونا چاہیے تھا لیکن مسلم لیگ رکھا تاکہ اسلام دے نام تے لٹو. پھر اگوں ایک پارٹی آئی انہوں نے کتاب نشان بنوایا وہ کہن لگے انہوں نے قرآن دے نام تے لٹو. اتوں پھر ایک پارٹی آئی انہیں رسول دا نعرہ ماریا انہیں آخیا انہوں نے رسول دے نام تے لٹو. ہن کپتان آ گیا ہے اس آخیا مدینے دا نام رہ گیا سی تے مدینے والے دے نال انہاں دا پیار بہتا ہے انہاں دے نام تے لٹ لو. میں جھلو کوئی قرآن دے نام تے لٹ دے کوئی مدینے دے نام تے لٹ دے کوئی مدینے والے دے نعرے دے نام تے لٹ دے کوئی کلمے دے نام تے لٹ دے. لیکن ہیں سارے ڈاکو رہبراں دے روپ وچ راہزن آئے نے. ادھر ویکھ اکو اعتراض کرنا وا گل ساری سمیٹ کے تیری عقل وچ پا دینا. توجہ ادھر ویکھ نبی سونے کیڑیاں چیزاں دی حفاظت واسطے آئے نے. قیمتی چیزاں کیڑیاں نے؟ بندے واسطے وطن دی قیمت تے سب تو اوتری ہے. وطن دے واسطے وطن نو چھڑ دے نے پیسے واسطے. پتہ لگیا پیسہ قیمتی پیسہ لاؤندے نے جان واسطے. پتہ لگیا جان ہور قیمتی جان لاؤندے نے لاؤندے سن عزت واسطے. جان لاؤندے سن عزت واسطے تے عزت بھی قربان کر دے سن محمد دے دین واسطے. اے ساریاں چیزاں قیمتی سن
وطن روے نہ روے، مال ہونا چاہیے، جان ہونی چاہیے، عزت ہونی چاہیے، ایمان ہونا چاہیے۔ امام الانبیاء پاک سرکار انہاں چیزاں دی حفاظت واسطے آئے سن، تا کر کے اسلام دا نظام پیش فرمایا، مال نو بچان واسطے فرمایا جڑا چور چوری کرے ہاتھ کٹ دیو، جڑا ڈاکو ڈاکا مارے اونوں قتل کر دیو۔ ادھر ویکھ مال بچایا، فرمایا جان ادھر ویکھ، فرمایا جان دے بدلے جان لو، اکھ دے بدلے اکھ، کن دے بدلے کن، جان دے بدلے جدوں جان دا مول پایا، ہر جان دا لٹیرا سمجھن لگ پیا جے میں اینو ماریا بدلے وچ میری جان جانی ہے، لہذا کوئی کسی دی جان دے نیڑے نہیں جاندا۔ پاک رسول تشریف لے آئے، عزت بچاؤن واسطے اسلام پیش فرمایا، فرمایا مسلمانوں وقرنا فی بیوتکن، بیبیاں نو آکھو گھرے رہن، ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، خبردار باہر نہ نکلن سج دھج کے، پردے دے وچ قید فرمایا، چادر چار دیواری وچ رکھیا، فرمایا جے ہن بھی کوئی زنا کرے، الزانیۃ والزانی فاجلدوا كل واحد منهما 100 جلدہ، 100 چھتر پھیرو، جڑے شادی شدہ نہ ہون، جڑے شادی شدہ ہون انہاں نوں وٹے مار مار سنگسار کر دیو، کیوں جو زانی مرد تے زانی و زانیہ عورت اے معاشرے واسطے ایسا ناسور نے جڑے معاشرے وچ رہن دے قابل نہیں، جویں کتا ہلکا ہو جاوے انہوں مارنا فرض ہے تاکہ دوسرے کسی شے نو ہلکا نہ کر دے، ایویں مرد عورت ہلکے ہو جاون، زنا کرن لگ جاون، انہاں نو قتل کرنا فرض ہے، کیوں؟ تاکہ انہاں دے بٹھن نال کوئی دوسرا ہلکا ادھر سونیا میرا کوئی سوال، یہ ساریاں چیزاں ایمان تک قیمتی سن، مال جان عزت ایمان قیمتی سن، لیکن کی وجہ ہے؟ کی وجہ ہے؟ جے نظر مارے مال وال کدھر بھی کوئی رستے چ کھڑا ہو کے ڈاکو لٹ لے گئے، حکومت ٹیکس نال لٹ لیندی، پولیس والا فوج والا عدالت والا رشوت نال لٹ لیندے، رشوت نال لٹ لیندے، جدھر نظر مارے ڈاکو آدھے طریقے نال، حکومت آدھے طریقے نال لٹ لیندی ہے، قوم دا مال کیوں نہیں بچدا؟ میرا سوال، جتھے چاہندے نے سڑک تے جاندیاں نو فیر کڈ مار دے نے، کیوں مار دے؟ آخر کی وجہ ہے؟ انہوں نے پتا ہے جان دے بدلے کیڑا جان جانی ہے، بس ایک چکر چلاواں گے جانے دیاں جاناں برباد ہو جانیاں نے، تاں جاندیاں گولیاں مار کے گڈی دے وچ بچیاں سمیت قتل کر دیندے نے، جان دی کوئی قدر قیمت نہیں۔ جے ویکھے عزت نو تے کی گل ہے، 50 سالاں دیاں بچیاں دی خبر روز اخباراں دیاں سرخیاں تے آندی ہے، انہاں نال زنا کاریاں بدکاریاں کر کر لوکی قتل کر کے گٹراں وچ سٹ دیندے نے، کی گل ہے؟ او عزت کیوں نہیں بچدی؟ ادھر ویکھ ہر پاسوں فرقے والے پے کے، ادھر ویکھ اے ساڈے سنی نو ادھر ویکھ جے کٹن پٹن والا کوئی پھٹاوے گا، ساڈے سنیاں وچوں جے کوئی جناب علی موڈے بھار اچھی سلوار اے جناب علی پھٹاوے گا ساڈے سنیاں نو، تے جے کوئی جناب رفائدین تے فلاں دے نام تے ڈرامے کرن والے توحید دے ٹھیکیدار پھٹاون گے ساڈے سنیاں نو، اے ادھر ویکھ جے کوئی قادیانی دجال کمینہ پھٹاوے گا او وی ساڈے سنیاں نو،
میں پوچھنا وا کی گل ہے اے سنیا او تینوں ہی کیوں لٹ دے نے وجہ کی ہے وجہ صرف یہ ہے چور اوتھے چوری کردا ہے ڈاکو اوتھے ڈاکا ماردا ہے جتھے کچھ پیا ہوے اوے اگلیاں پچھلیاں دے وہابیاں دے دیوبندیاں دے شیعیاں دے قادیانیاں دے انہاں دے کیوں نہیں لٹی دے کیونکہ اوتھے رتی پئی کونی جو کچھ پیا ہے صرف سنیاں وچ پیا ہے تا کر کے لٹن والے اور سنیاں نوں لٹ دینا ہے لیکن میں پوچھتا ہوں اگر سچے وارث نبی کے علماء سارے ہیں اگر سچے وارث علماء جتنے بھی سنیوں کے علماء ہیں سارے ہیں تو لوگوں کا مال کیوں نہیں بچتا لوگوں کی جان کیوں نہیں بچتی لوگوں کی عزت کیوں نہیں بچتی لوگوں کے ایمان برباد کیوں ہو رہے ہیں اور کی وجہ ہے یہ سچے حکمران اے واقعی حکومت اسلام دی ہے تیرے ملک دی جے واقعی بنیاد کلمے دی ہے میں پوچھنا وا ایتھے مال کیوں لٹیندا ہے جان کیوں لٹیندی ہے عزت کیوں لٹیندی ہے ایمان کیوں لٹیندا ہے نہ ادھر ادھر کی بات کر یہ بتا کہ قافلہ کیوں لٹا مجھے رہزنوں سے غرضی نہیں تیری راہبری کا سوال ادھر دیکھو مسلمان گل مکاؤن لگے ہن لٹن والے لٹ دے پے نے مولویاں نو آدے نال لٹن واسطے کیوں رکھ دے نے کیونکہ اے قوم آدے رہبراں تے مڑوی اعتماد کردی ہے وہ اس شکل صورت تے اعتماد کر دیے یار میرے نبی دے چہرے والا ہے سرکار دے طریقے والا ہے سارا جہان لٹ سکدا ہے لیکن مینوں میرا یہ پیر نہیں لٹ سکدا مینوں میرا یہ عالم نہیں لٹ سکدا انہاں آکھیا اے دے اوتے اس چڑی نے انا اعتماد کیتا ہویا ہے ایس رخ دی شکل وچ ایس درخت دی شکل وچ اس محافظ دی شکل وچ اس رہبر دی شکل وچ جدوں رہبر دی شکل وچ آئے نے نتیجہ کی نکلیا ہے ہن رہبر جڑے سن انہاں دے روپ وچ جدوں رہزن آیا ہے مسلمان دے مال نو ٹی ویاں دی خریداری تے لوایا ٹی ویاں تو چلے تے فلماں دی خریداری تک جا پہنچے ڈرامیاں دی خریداری کنجراں دے اتوں قوم عیاش ظاہر ہے ہن جو بدکاری ویکھنی ہے ذہن سوچ فکر بناون واسطے یہودی نے آدھا میڈیا ٹوریا تے اس میڈیا ادھر ویکھ میں اگے کہنا کہ ساڈے بزرگاں نے بڑا بچایا ہے ساڈے استاد چشتی صاحب قبلہ نے بڑا بچایا ہے ساڈے درویشاں لیکن موبائل والی لعنت آئی ہے اے دے اوتے پھر میڈیا دے اوتے گئے نے تے بس میڈیا اوتے جاندیاں ہی ہن ایک دوے نو کی کہہ رہے ہون گے درویش او سنگی یار اے ویکھی حوالہ ہی بڑی بغیرتی ہو رہی حوالہ ویکھ نچ دی گشتی نو او دی ویڈیو نو توڑ دینا ہے اونے ویکھنا ہے کیا بات بڑا حوالہ تیار سنگیا چس آ گئی نامراد قوم خدا دا خوف کر تو حوالیاں وچوں اے جگ ہی حوالہ بنیا پیا جتھے نظر مارے گا ہن تینوں فلماں اوتے وکھاون دی لوڑ نہیں جو ماحول وچ آ پیا ہوندا ہے ساری قوم ویکھن ڈئی ہے سویر نال مسلمان دی دھی سر تو دوپٹہ لا تے کنجریاں وانگ پٹھے جنڈے وا او سارے فیشن ڈرامے کر جدوں نکلدی ہے مینا شو پی ٹی شو مینا بدار ڈرامے سارا کچھ قوم آدے ہتھاں نال کراون ڈئی ہے ابا ہتھاں تے فوٹو چھکا تے دھی دا چوک وچ ٹنگن واسطے دے تے آیا تو حالے حوالیاں دا بڑے وا کر
تینوں حوالے کی کہدی لوڑ ہے؟ حوالے کا دور گزر گیا ہے. حوالہ اس شے دا دے جدے اتنے کوئی یقین نہ کرے. یہ ادو حوالہ سی جدو ساڈے چشتی فقیر 30 سال پہلو اے آوازہ بلند کیتا سی. کیوں 30 سال پہلو بغیرتی ایڈی عام نہیں سی ہوئی تا کر کے ہن جدو اسی گل کرنے ہاں اے ماحول معاشرے دے سیانے لوگ بغیرتی ویکھ ویکھ تھکے ہوندے نے کہندے نے یار گل سچی پیا کردا ہے. ملا نا مراد حرام دے مرے پے نے اس لعنت وچ پھسے پے نے او نہیں دس دے اے دسدا پیا سچا بولدا پیا ہے. اے سچا رون دیا ہے سچا چیکن باکن دیا ہے. اے دی گل صحیح ہے. چلو یار عمل نہ بھی کر سکیے تے منتا جائیے گل ایندی سچی جے. ہن اس دور وچ ہن چھڈو ہن حضرت جی میرے پیارے سنگی جی حوالے دے نام تے ٹھڑک نہ پورو. تہاڈی مہربانی تانوں ویکھتے تے قوم کوئی ہدایت دے راہ تے آن ڈئی ہے تے صدکے جاواں تہاڈے حوالے ویکھتے تے قوم اے نہ آکھے بھئی اے جے غیرت والیاں تو میں ایویں ہی چنگا. ادھر ویکھو سونیا جدوں ہر شے ادھر ویکھ پانچ چیزاں نے تعلیم. ہاں نماز پڑھنی بس مکاؤن لگیا. تعلیم دے نال بندا ہے ذہن دے نال شمار ہوندے نے بندے جویں دا ذہن ہوویں دے بندیاں دے ہوندے نے نظریات تے نظریات دے نال بندیاں نال بندا ہے ماحول دے نال بندا ہے نظام. ادھر ویکھ نظام کافر دا کیوں ہے؟ کیونکہ بندیاں دا ماحول بھیڑا ہے. او ماحول بھیڑا کیوں ہے؟ بندے بھیڑے نے. او بندے بھیڑے کیوں نے؟ آکھے جی بندیاں دی سوچ بھیڑی ہے انہاں بندیاں نو تاں بھیڑا کہن دیا وا. او یار اے بندیاں دی سوچ بھیڑی کیوں ہوئی؟ کدھر تعلیم بھیڑی تے نہیں. میرے سکول دے خلاف نہ بولی پیا خبر لے. ہن تیرا کی خیال ہے میں ترقی نہ کراں؟ میں کہ سرکار کرو کردے رہو رجتے کرو اینی ترقی کرو. ادھر ویکھ میرے کول ایک کتاب آئی ہے او دے اوتے حوالہ لکھیا ہے بھئی امریکہ برطانیہ افریقہ انج دے انہاں دے وڈے وڈے یورپی ملکاں دے وچ ہر چوتھی عورت زنا بالجبر دا شکار ہوندی ہے. ہر چوتھی عورت 40% عیسائیاں دے چرچاں دے وچ رہن والیاں مریم دی سنت ادا مریم پاک دی سنت سمجھ کے جیڑیاں رہندیاں نے چرچاں دے وچ او تارے کے دنیا ہوندیاں نے او شادی شودی نہیں کردیاں. 40% انہاں عورتاں دے نال انہاں دے چرچاں وچ زنا بدکاری زنا بالجبر رضا دی گل نہیں کیونکہ رضا تے انہاں دے مطابق ٹھیک ہے. رضا تو حقوق ہیں زنا بالرضا یہ حقوق میں شامل ہے ان کے نزدیک. اسی لیے ہمارے لانتی اس نظام میں بھی زنا بالرضا پر نہیں پوچھتے. پوچھ لیندے نے اوے فلانے دی عزت کڈ لیا ہے ہاں بختاں والی تو راضی ہے ابے ال جانا ہی عاشق ال آندی ابا تے میرا دشمن ہے. سیکیورٹی دے کے اونوں چھڈ کے اوندے نے. 40% انہاں دے چرچاں وچ زنا کرن والے زانی تے زانیہ موجود نے جڑے زنا بل جبر کردے نے تے باقی دے زنا بالرضا 100% پاکاں دا ملک ہے. تو ترقی کردا رہ تیری مہربانی کیتی رکھ اساں نہیں ڈک دے. اساں کون ہونے ہاں؟ کیا فائدہ کچھ کہہ کے بنوں اور بھی ماتوب پہلے ہی خفا مجھ سے ہے تعذیب کے فرزان. سنگیا لگیا رہو ترقی کردا رہو اینی ترقی کر جا جویں انہاں ترقی کیتی ہے. انہاں دے چرچاں دے وچ عبادت خانے انہاں دے چرچ نے چرچاں وچ زنا ہووے تو بھی ترقی کردا رہو اتنی دیر تک چلدا رہی جتنی دیر تک تیریاں مسجداں وچ زنا نہ ہووے. کر ترقی مسیتاں وچ بھی سکول واڑے پے نے صدقے جاواں
ایک لانتی نو خدا وحدہ لا شریک دی قسم میرے سامنے وہ گواہ ہے، یعنی میں اس گواہ نے مینوں گواہی دتی ہے جس اکھاں نال ویکھیا ہے۔ ماسٹر سکول پڑھاوندا ہے بچیاں نو دن 8-9 بجے تو لے کے 12-1-2 بجے تک، او جناب علی مسجد دے وچ او سکول بنیا، مسجد مکتب جنوں کہندے نے، او دے وچ اے وڈا کھچ موبائل لے کے اے دے وچ گندیاں فلماں انگریزاں دے زنا دیاں او بھرا کے تے او حرام دا وچ مسجد دے بیٹھ کے ویکھدے پے نو بندے نے پھڑیا ہے، تے اس دن تو انہاں لانتیاں اُتے لعنت بھیج کے انہاں سکول نو مسجدوں کڈ دتا۔ ادھر ویکھ اے کم تے ویکھ لیا بھئی زنا وچ مسجد دے او ویکھ رہیا ہے ہوندا پیا، حالے فکر نہ کر، ابھی ابتدائے عشق ہے روتا ہے کیا، آگے آگے دیکھ ذرا ہوتا ہے کیا۔ تو ترقی کیتی رکھ، اس سکول چوں بال نو نہیں کڈنا، نزدیک ہی ہے، کم نیڑے ہی ہے، جڑا مسجد وچ ہن تو عبادت واسطے تے نہیں جانا، لیکن ادھروں لندن والےاں نے رنا امام بنا دتیاں نے، ہن زنا واسطے مسجد تے تو ضرور جایا کرے گا۔ ہاں جی امامنیاں بن گئیاں نے، پریشان نہ ہو۔ ہاں لندن والے امامنیاں بنا کے پیش کر رہے نے۔ او مسلمان خدا دا نا ہی ہے، آدھی عزت بچاونی، جان بچاونی، ایمان بچاونا، مال بچاونا، تے اس لعنت تو ہٹ۔ جتنی دیر تک تیری سوچ نہیں بدلے گی، سوچ اسلام والی نہیں ہوے گی، اتنی دیر تک کدی نہ ماحول نہ نظام نہ جناب کچھ بھی نہیں آ سکتا۔ تے سوچ بدلے گی اسلام دی تعلیم نال۔ اللہ سونا تانوں مینوں عمل دی توفیق عطا فرماوے۔ بس صلاۃ و سلام نفلی ہے، نماز فرض ہے، لہذا نماز ادا کرنی ہے، ایتھے ہنے ادا کراں گے، ادا نہ ہو چکیاں نے، دعا فرماؤ چاہتے اس تو بعد فوراً نماز ادا کرو جدا وضو نہیں کریا میں۔ کوئی سوال نہیں، جندا سوال ہوے میں بیٹھا بعد وچ پوچھ لو گے۔ اللهم صل وسلم بارک اللہ سیدنا ومولانا محمد قد ضاقت حیلتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ۔ یا الہ العالمین فوجی صاحب کی بلاد اختر صاحب دا محفل پاک نو اپنی رحمت دی بارگاہ وچ قبول فرما۔ صدقہ مدینے دے تاجدار دا سانو ہدایت والی زندگی، ایمان والی موت عطا فرما۔ یا الہ العالمین بے اولاداں نو اولاد عطا فرما۔ یا رب العالمین بیماراں نو شفا عطا فرما، مومناں نو ہدایت نصیب فرما۔ یا الہ العالمین منافقاں دے نفاق تو، کافراں دے کفر تو، سازشاں اور فتنیاں تو اپنی رحمت دی پناہ عطا فرما۔ مسلماناں نو عقل سلیم عطا فرما۔ اللهم انك عفو کریم تحب العفو فاعف عنا یا غفور یا غفور یا غفور۔ صلی اللہ تعالی علی خیر خلق۔